قرآن دی آیات دی تفسیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، ایمان میری جان تے جاگیر صحابہ، ایمان میری جان تے جاگیر صحابہ، آقا دے صحابہ دی قربانی کے اج تئیں، آقا دے صحابہ دی قربانی کے اج تئیں، قربانی کے اج تئیں، ایمان اساڈے چ تاثیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، ایمان میری جان تے جاگیر صحابہ، ایمان میری جان تے جاگیر صحابہ، جنہ جان دیتی پتر دیتے مال دیتا ہے، جنہ جان دیتی پتر دیتے مال دیتا ہے، ہاں مال دیتا ہے، خوابہ کا دہن اور و تعبیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، ایمان میری جان تے جاگیر صحابہ، ایمان میری جان تے جاگیر صحابہ، صدیق عمر عثمان علی حیدر کرار، صدیق عمر عثمان علی حیدر کرار، ہاں حیدر کرار، آقا دے غمخوار تے دلگیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، ایمان میری جان تے جاگیر صحابہ، ایمان میری جان تے جاگیر صحابہ، وہ دیکھتے مدنی تیرا دشمن ہے پریشان، وہ دیکھتے مدنی تیرا دشمن ہے پریشان، تیرا دشمن ہے پریشان، کیوں لیندا پیے نعرہ تکبیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، ایمان میری جان تے جاگیر
صحابہ ایمان میری جانت جاگیر صحابہ کوڑا ہے تو کوڑا تیری تاریخ ہے کوڑی کوڑا ہے تو کوڑا تیری تاریخ ہے کوڑی تیری تاریخ ہے کوڑی آپس دے اندر سارے میں کھنڈ کھیر صحابہ قرآن دی آیات دی تفسیر صحابہ قرآن دی آیات دی تفسیر صحابہ ایمان میری جانت جاگیر صحابہ ایمان میری جانت جاگیر صحابہ کیوں دشمن دل وچ ہے ابو بکر و عمر دی کیوں دشمن دل وچ ہے ابو بکر و عمر دی ہاں ابو بکر و عمر دی کیوں تیرے کیتے ذکر ہے زنجیر صحابہ قرآن دی آیات دی تفسیر صحابہ قرآن دی آیات دی تفسیر صحابہ ایمان میری جانت جاگیر صحابہ ایمان میری جانت جاگیر صحابہ